بسم الله الرحمن الرحيم.
ਵਿਖੇ ਉਹਨੂੰ ਮੌਲਾ ਜਿਹੜੇ ਕਹਿੰਦੇ ਨੇ ਮੈਂ ਅੰਦ ਕਰਨੇ ਜਨਾਬ ਮੈਂ ਮੁਲਤਵੀ ਸਾਹਿਬ ਇਸ ਬਾਤ ਦੇ ਬੜੇ ਖੂਬਸੂਰਤ ਸਨਾਕਾਰ ਤੁਹਾਡੇ ਸਮਾਤਾ ਦੇ ਹਵਾਲੇ ਕਰਨੇ ਜਨਾਬ ਮੁਲਤਵੀ ਸੋ ਕੇ ਰੁਸਤ ਮਾਰੀ ਸਾਹਿਬ ਹੈ ਔਰ ਆ ਕਰ ਕੋਈ ਹੈ ਕਿ ਅਪੇਸ਼ ਕਰੇ ਉਸ ਵਾਲੇ ਸਾਹਿਬ ਨਾਰਾ ਤਕਬੀਰ
اتفاق اتحاد ہونا چاہیے اساں کہندے اساں ساتھ ہونا چاہیے پیار سن کے پیار
Oh,
ਜਿਹੜਾ ਬੰਦਾ ਚਾਹਦਾ ਕਿ ਮਹਿਮੂਦ
خاص کر کے جڑے ہمارے ساتھ جو فیصلہ بادو آئے نے او شاہ ساڈی شہیدی جان چھڑدے نے تے پھر اچھی بولو سبحان اللہ سبحان اللہ بندے جان چھڑوانا چاہندے نے جی میں آکھیا کہ جن دے عشق وچ شک لگدا ہے اونوں آپ وی اک لگدا ہے عشق نہ چاہے ہر عاشق نوں عشق بڑا ہر شک لگدا ہے بابا دی چیز ہے اس کی بابا بھی کلام عشق بیان کر رہے ہیں کہ جیڑے عشق دے شک لگدا ہے اس عشق دے کم اولڑے نہیں اس عشق دے کم اولڑے نہیں اے کی کم کلام دا عشق کھڑا فرید محبوب دی تنگ اندر کاواں کولو ہے چنجا ملام دا سبحان اللہ شاکر دے ایک نہ نکلیا کچا حسین دا عمر دا سی چھوٹا پر مقصد دا سی بتا تیراں دے اگے ڈٹ گیا بچہ حسین دا اس عشق دے کم اولڑے نے اے کی کم کراؤں دا عشق کڑا فرید محبوب دی تانگ اندر کاواں کولو ہے تجا بلاں دا عشق گلے چوں پایا علم و دین بھنگا جامی پیڈاں دے وچ لکاں دا عشق اس عشق دی آتش ویکھ تے سہی حبشی کولیاں اُتے نٹاں دا عشق اس عشق دی آتش ویکھ تے سہی حبشی کولیاں اُتے نٹاں دا عشق ابو بکر ورگا پہرے دار ہوے ڈنگ اڈی دے اُتے ہے تھام دا عشق ابو بکر ورگا پہرے دار ہوے ڈنگ اڈی دے اُتے ہے تھام دا عشق گیا عرشا دے اُتے محبوب سونا سیر عرشا تو پار کرام دا عشق ساری ورگے ہو گئے سناؤ گا قرآن کہتا ہے میں الگ تو لا کے بن ناس تک ہے مصطفیٰ دی نادا میں آ کے پھر قرآن میرے نبی کا چہرہ بتا لگا سکتا میں نے کہا قرآن میرے نبی کی یتیمی
Thank you.